قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ، فرمایا اس دے علاوہ نہیں کہ اللہ تہاڈا ولی ہے اور اس دا رسول تہاڈا ولی ہے۔ آیت مبارکہ دے اتنے حصے نے یہ سمجھا دیتا کہ کسی ولی نو مندہ نہ بولی، اللہ فرماتا ہے میں اللہ بھی ولی ہاں تو میرا رسول بھی ولی ہے۔ فرمایا انما ولیکم اللہ ورسولہ، عرض کی یا اللہ ہور کون ولی ہے؟ فرمایا والذین آمنوا، اجڑے اللہ تے رسول تے ایمان لے آئے وہ بھی ولی ہے۔ عرض کی یا اللہ کیا ہر ایمان دا دعوے دار ولی ہے؟ فرمایا ہر ایمان دا دعوے دار ولی نہیں، اگر اودے چ یہ نشانیاں پائیاں جامن پھر انہوں ولی سمجھے آجے ان نشانیاں کیڑیاں؟ فرمایا والذین آمنوا الذین یقیمون الصلاۃ، او ایمان والے جڑے اپنی نمازاں نو قائم کر دے، وَيُؤْتُونَ الزَّكَاةَ اور زکاة دیندے نے، وَهُمْ رَاكِعُونَ حالانکہ رکوع وچ ہوندے۔ اللہ نے قرآن مجید وچ ولایت دی نشانی کی عطا فرمائی، فرمایا پہلے تو ایمان والا ہوندا ہے، ایمان تو فوراً بعد فرمایا والذین آمنوا الذین یقیمون الصلاۃ، ان نماز ادا کر دیں، نماز قائم کر دیں، وَيُؤْتُونَ الزَّكَاةَ زکاة دین والے سخی بھی ہوں دیں، وَهُمْ رَاكِعُونَ اور رکوع بھی کر دیں، حالانکہ نماز دے وچ رکوع بھی شامل ہے، مگر اللہ نے نماز تو بعد پھر رکوع دا ذکر علیحدہ کیتا، پتہ چلے آ کہ صرف 5 وقت دی نماز ہی نہیں پڑھ دے اور راتاں نو اٹھ کے کوئی نفلاں دا اوور ٹائم بھی لگا دینے، اس واسطے رکوع دا علیحدہ ذکر فرمایا کہ صرف 5 وقت دی نماز نہ بندہ ولی نہیں بندہ۔ وَمَا يَزَالُ عَبْدِي يَتَقَرَّبُ إِلَيَّ بِالنَّوَافِلِ، انسان و نفلی نماز اللہ دی ولایت تک پہنچا دے دی ہے۔ تو اللہ نے اس آیت مبارکہ چ ولی دی پہچان عطا فرمائی کہ ولی او ہوندا جڑا نماز بھی پڑھے، زکاة بھی دے تے راتاں بھی جاگے۔ الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو۔ اللہ نے پورے قرآن ایک مرتبہ بھی کدھر سون والیاں دی تعریف نہیں کیتی، رب نے جدو کیتی ہے جاگن والیاں دی تعریف کیتی ہے۔ حالانکہ رات دے متعلق اللہ نے قرآن ارشاد فرمایا لِتَسْكُنُوا فِيهِ، اللہ نے ارشاد فرمایا کہ اسا رات نو سکون واسطے بنایا ہے۔ اسی دنیا دار اے سمجھے کہ ہورے رات سون لئی، پر اے تے اللہ والے نے دسیا کہ رات سون لئی نہیں سکون لئیے۔ کسے نو راتی سون کے سکون مل دائے، کسے نو راتی جاگ کے سکون مل دائے، کسے نو راتی لیٹ کے سکون مل دائے، کسے نو راتی مسلط کھلو کے سکون مل دائے، تو کسے نو سکون وچ سکون مل دائے، تو کسے نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، کسے نو راتی یودی یاد تڑپ کے پھڑ کے سکون مل دائے۔ سکون اپنا اپنا ہے، رات سکون لئیے سون لئی نہیں۔ آج جڑی مسجد چ تسی تے میں بیٹھے ہاں، اے اللہ والے بنوائی، تسی کدے داتا صاحب جاؤ تے غور کر کے ویکھو داتا صاحب دے مزار دے نال ہی مسجد ہے، بابا فرید دے بوئے تے ٹر جو تے دربار دے نال ہی مسجد ہے، سلطان باہودی بارگاہ چ ٹر جو تے دربار دے نال مسجد ہے، چورا شریف چلے جاؤ تے دربار دے نال مسجد ہے، علی پر سیداں چلے جاؤ تے دربار دے نال مسجد ہے، تسی ملتان حضرت بہاؤدین زکریا ملتانی دی بارگاہ چٹور جو تے دربار دے نال ہی مسجد ہے، تسی کلندر پاک دے دروازے تے ٹر جو تے دربار دے نال ہی مسجد ہے، تے جے تسی مدینہ طیبہ بھی ٹر جاؤ تے اتھے بھی حضور دے مزار دے نال ہی مسجد ہے۔ جڑی اللہ والے دے درباراں دے نال مسجد ہوندی ہے نا، یہ 2 چیزاں ثابت کر رہی ہیں۔ پہلی ایک اسی جدہ عرس منان آیا او اللہ والا نمازی سی، تے دوسری وجہ اے بے کہ مسجد بنوا کے بابیاں دسیا کہ اسی کو مزاراں نو سجدے کرا کے شرک کران نہیں آئے، اسی تے غیر اللہ نو سجدے کرن والے نو رب دے بوئے تے جھکان آیا۔ آپ پیغام مسجدہ دے رہی ہیں، تو ولی صرف آپ ہی نمازی نہیں ہوندا، او مسجد بنوا کے تے لوگاں نو بھی اللہ وال بلند کہ آؤ اللہ دی بارگاہ چ جھکیے۔
قرآن مجید کے اندر اللہ نے جدو بھی ولیاں دا تے اپنے قرب والن دا ذکر فرمایا شان سے پہچانے دسی کہ وہ راتاں جاگ دے رہے کچھ ہاتھ نہیں آتا بے آہ سہر گاہی میرے سیالکوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ محمد اقبال نے فرمایا کہ کچھ ہاتھ نہیں آتا بے آہ سہر گاہی محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے فرمایا من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین فرمایا جڑا راتوں نو اٹھ کے قیام نہ کرے وہ کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکتا انسان اوہی عظمت نو پہنچے جڑے راتوں نو اٹھ کے اپنے مالک نہ لو لگا دینے اج دا نوجوان چوکا چ کھلو کے ساری رات جاگ لیندا ہے یاراں تے دوستاں وچ کھلو کے ہوٹلنگ کرے تے رات جاگ لیندا ہے بیماری آ جائے تے بندہ رات جاگ لیندا ہے کاروبار چ گھاٹا پے جائے تے رات نیند نہیں آوندی میری ملت دے نوجوانوں گھر رشتہ دار آ جاون تے گپاں مار کے سردیاں دی لمبی رات اسی گزار لینے ہاں نوجوان فیس بک واٹس ایپ سوشل میڈیا تے ساری رات گزار لیندے نے اتو آواز آندی ہے یاراں لی بھی جاگ لینا ہے بیماری لی بھی جاگ لینا ہے کاروبار لی بھی جاگ لینا ہے سارے لی جاگ لینا ہے کدے میرے لی بھی جاگ لیا کر فرمایا سینتم ولا نو میں تے سوندا نہیں میں تے رات دے پچھلے پہر ملنا اور شب معراج گواہ ہے کہ رات دے پچھلے پہر ہی مل دے پچھلے پہر مل دے اسے واسطے اللہ والے جدو ادھی رات ڈھل دیئے نا تے او دی بارگاہ چ نیویں ہو کے کدے رکوع چ کہندے نے سبحان ربی العظیم کدے سجدے چ نیواں ہو کے کہندے نے سبحان ربی الاعلی او کہندے نے مولا ویکھ لے میں نیواں تو اعلی میں نیواں تو عظیم میں نیواں تو اونچا آواز آندی ہے ادھی رات ویلے میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا کہن والیا جے تینوں سویرے سارے جگ تو اونچا نہ کر دے ماں تے مینوں رب کون آکھے گا اچھے ہوئی ہوگے جڑے رات نوٹ کے دی بارگاہ چ نیویں ہو جاندے نے گرامی قدر حضرات میں انہاں لوگاں دا یا تذکرہ کرنا ہے پڑھاں قرآن اے ضلع ساہیوال جی ساہیوال میں رات بورے والا سا 2 تقریرہ کر کے واپس گیا ہوں تو آڑی خدمت چاہ حاضر ہاں تے انہاں میں راتی انہی سبحان اللہ دیتی کہ میرا سارا دن گزارا ہو گیا تو آڑے کل میں پہلی بار آیا جے کو سبحان اللہ جوڑ کے رکھی تو میں نو دے دو میں نال لے جاؤں انہیں نال تو میرا گزارا نہیں ہونا پہ اے جڑے بورے والا اے لاہوری ہے اور بہاول نگر والے اے جنہیں آئے نا انہاں میں علماء دینا ساڑھے کو لینی سبحان اللہ کروا جان دیو تے یہ تو آڑے کو بولے ہی نہیں اے جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی چکے انہیں کچھ سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ یا اللہ جڑا اس تو کچھ بولے اپنی امی نالے سال حج کر کے آوے ہون جڑا اس تو کچھ بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے ہون جڑا اس تو کچھ بولے آج رات سویں تے خواب چ کملی والا آپ آوے تے تیرا کی جاندہ جڑا اس تو کچھ بولے جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے ہون کامے تے رکھیا جی پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلا گلا مجھے لوگ پچھا تیرے گلے نو کی ہویا تے آکھی بابیاں دے عرص تے گیا سا سبحان اللہ کہندہ رہا اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار ہم یستغفرون فاذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا قرآن مجید مختلف مقامات پڑھی اسے باپ دی زبان چکران تو انہیں فرمایا سی کہ لگی والیاں دی اکھ نہیں لگ دی بھئی لگی والیاں دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندہ رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے ہن میرا دل کر دیتا ترجمہ میں پیر باہو کلو کروا کے دیواں اچھا بولو والا سبحان اللہ
عارفان دے سلطان عمدت الکاملین قطب المکملین قدوت السالکین برحان الواصلین حضرت سخی فنا فی اللہ بقا فی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ یہ بڑا ہی مٹھا جو ترجمہ فرمایا آپ ارشاد فرما دینے راتی رتی انہاں نیند نیا وے تے دنے بہت حیرانی ان ربک یعلم انک تقوم ادنی من ثلثی اللیل ونصفہ وثلثہ وطائفۃ من الذین معک ترجمہ اے بند راتی رتی انہاں نیند نیا وے تے دنے بہت حیرانی کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی ہوں میں قربان جنا تھی باہو جنا ملیا پیر جیلانی فرمایا راتی رتی انہاں نیند نہ آوے رات ساری گزر جاندی انہاں نو رتی نیند نہیں آوے لگی والے دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گن دائی رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں ساؤندے میری ملت دے نوجوانوں آج چکے میں تذکرہ جگراتے والے اندر کرنے میں نے کمرے بیٹھ کے زہار صاحب نے دسیا کہ ساڑھے بزرگ دادا جی انہاں دی نسبت چورہ شریف نال سی پر دادا جان او بھی اللہ والے دادا جانو حافظ جی سرکار پر دادا جان جی میاں جی حافظ جی سرکار کیا جاندہ ایدہ مطلب ہے کہ آپ بھی حافظ سن پھر بھی دسیا کہ بچیاں نو بھی حفظ کروایا اپنے دورج مسجد بھی بنوائی اولاد بھی اچھی تربیت کی تھی ایدہ مطلب ہے کہ اللہ والے سن اللہ والے سن قرآن چھ رب نے فرمایا وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا جنہ دا حضرت موسیٰ علیہ السلام دے دور چھ خضر علیہ السلام نے دیوار صدی کی تھی سی نا تے موسیٰ کلیم علیہ السلام نے خضر نو فرمایا کہ انہاں سانو پانی نہیں پلایا کھانا نہیں کھلایا تے تسی انہاں دیاں دیواراں سے دیاں پہ کر دیو تے خضر نے فرمایا وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا فرمایا اس واسطے دیوار صدی کی تھی کہ انہاں یتیماں دا باپ بڑا نیک سی اس باپ دی نیکی انہاں تو پچائیے مفسرین فرما دینے انہاں بچیاں دا باپ نہیں سی بچیاں دی پچھلی 7ویں پشت وچ ایک بابا نیک سی 7ویں پشت وچ ایک بابا نیک سی تے خضر علیہ السلام نے فرمایا وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا او جڑا پچھلی 7ویں پشت وچ بابا نیک سی نا او دے نیک ہون دی وجہ تو میں او دی 7ویں پشت وچ بعد چا کے نہ تے احسان کیتا ہے یہ دا مطلب ہے 7ویں پشت وچ نیک ہوئے تے انہیاں نسلاں دے بعد انسان نو دی نیکی دا بدلہ مل دے تے جدا باپ دادا پردادا سارے نیک ہوئے ایک
کنج ممکن ہے کہ وہ دی اولاد نو دی نیکی دا صلہ نہ ملے. تو گرامی قدر حضرات چکے جگراتے والے دا ذکر کرنا اس واسطے میں آج اس آیت مبارکہ دا انتخاب کیتا ہے. لفظ ولی دے 18 معنی نے، 1.5 درجن معنی لفظ ولی دے علماء نے لکھے. ملا علی قاری نے مرقات وچ لکھے. لفظ ولی دے اگر ایک معنی تے گفتگو کران تو علیحدہ علیحدہ تقریر ہے. اج میں ایک لفظ تے گفتگو کرنی ہے. الولی الاقرب، ولی او ہوندا جڑا قریب ہوئے. ولی او ہوندا جڑا، سارے بولو. اجے میں شروع ہویا تو آڈی سبحان اللہ نے دسنا ہے تو سا تقریر کی میں دی سننی میں ہومیں دی سنا جانی ہے بھائی. تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہی تھی. تے ہاتھ نہ چکے مت کے دل کو شہید نہ ہو جائے. کوئی اور محفل ہوندی تو میں انتظامیہ نے پوچھنا سی بیلیاں لی لنگر ہے کہ نہیں، پر اے عرصے اے تھے تو میں نے پوچھن دی ضرورت ہی نہیں. تسی کسے بھی ہوٹل تے چلے جاؤ تے کھانا کھا کے بعد چوٹ دیو، پہلے تو انہوں بل آ جاندہ جی تسا اتنا کھانا کھا دا اتنا بل بنے. میں نے سچی دسو داتا صاحب جنہ مرضی کھا لو کدے بل آیا؟ اللہ والن دے بوئے تے لنگر چل دا ہی رہندا. اے عادت مدینہ طیبات تو پئی ہے. او جڑی صفحہ دی یونیورسٹی میرے نبی بنائی جتھے بلال تے سلمان پڑھے. اے لنگر خانہ تے خانقاہ نظام مدینہ طیبات تو چل دا. تو لنگر تے ہے ہی ہے. تے سیانے کہندے نے جدا کھائیے ادا گائیے. یدی امی نے دس کے بھیجے کہ تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ. الولی الاقرب، ولی او ہوندا جڑا قریب ہوگے. ان میاں ابرار صاحب، میاں زہار صاحب، اللہ بھی ولی ہے، رسول بھی ولی ہے، تے ایمان والے بھی ولی نے. ادا مطلب ہے اللہ بھی قریب ہے، رسول بھی قریب ہے، تے ایمان والے بھی قریب نے. ہن اللہ کنہ کو قریب ہے؟ پڑھا قرآن. تو اسے پھر نہیں بولے سبحان اللہ. میں لفظ قریب تے گفتگو کرنی ہے کہ ولی وہ ہوندہ جڑا قریب ہوگے. گرامی قدر حضرات ہن رب بھی ولی ہے. انما ولیکم اللہ، اللہ ولی الذین آمنوا. اللہ بھی ولی ہے تے اللہ بھی قریب ہے. کتنا قریب سنیے قرآن. اللہ نے رجا فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. پروردگار رضا فرمایا کملی بال میرے بندے تیرے سوالی بن گئے. آگے سوال پوچھ دینے ساڈا رب کتھے وے. فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قریب. اللہ نے فرمایا میرے بندے پوچھ دینے تیرے کلو اللہ کتھے وے. پتہ لگیا اللہ دا ایڈریس محمد کلو مل دائے. اس واسطے کملی والے کلو پوچھ دینے ساڈا رب کتھے وے. اللہ فرمایا انی فانی قریب. فرمایا کملی والے کہہ دے رب قریب ہے، رب قریب ہے، رب قریب ہے. رب کہنا چاہتا کملی والیا تیرے کھل بہ کے پوچھ دینے رب کتھے وے. تے جیڑا بہائی تیرے کھل جاوے رب کدوں دور رہندا ہے. جیڑا تیرے قریب ہے رب او دئی قریب. جیڑا بہائی تیرے کھل جائے تے رب کوئی دور رہا نہیں. فرمایا تیرے کھل جدو پوچھن رب کتھے وے تے کہہ دے قریب ہی ہے. کنہ قریب وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. شارگ تو بھی قریب. یہ دا مطلب ہے رب بھی قریب ہے. جی رب دے قرب دے ہوتے گل کر رہا تے یہ دیتے میں نے وقت درکار ہے. اجازت ہوئے تے گل سنائی نہ دے وہاں. رب کنہ دے قریب ہے. اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام ادھی رات ویلے اپنی قوم نو لے کے نکلے تے پچھے فرعون اپنا لشکر لے کے آیا. ہن سامنے دریائے کلزم، پچھے فرعون دا لشکر. کر یاسین صاحب علامہ صاحب قبلہ موسیٰ علیہ السلام دی قوم نے ویکھا کہ اگے دریا پچھے فرعون دا لشکر. تے موسیٰ علیہ السلام دی قوم نے آکھا اِنَّا لَمُدْرَكُونَ. آکھا آج تے پھڑے گئے.
اج پھڑے گئے اگے دریا پچھے فرعون دا لشکر لکھاں دی تعداد چ بنی اسرائیلی پچھے فرعون دا لشکر تے موسیٰ دے لکھاں امتیاں نے عرض کی تھی نبی اللہ اج پھڑے گئے انا لمدرکون ہن نبی نے اپنے امتیاں وال دھیان کیتا تے ایک تقریر فرمائی پڑھا قرآن یار سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں صرف لفظ قریب تے گفتگو کر رہی ہیں کہ ولی کنہ کو قریب ہوندہ ہے اللہ دے نبی موسیٰ کلیم نے اپنی قوم مل وکھیا تے آپ نے اعلان کی فرمایا اللہ دے نبی موسیٰ کلیم نے اپنی امت مل وکھیا فرمایا قال کلا انما یا ربی سیہدی اللہ دے نبی موسیٰ دی قوم نے کہا انا لمدرکون اج پھڑے گئے اگے دریا پیچھے فرعون دا لشکر اللہ دے نبی موسیٰ نے فرمایا قال کلا انما یا ربی سیہدین لکھاں دے اجتماع کھلو کے اللہ دے نبی موسیٰ نے فرمایا انما یا ربی میرا رب میرے نال میرا رب میرے نال نبی نے لکھاں کھلو کے فرمایا میرا رب میرے نال پر جدوں ہجرت دی رات ہے میرے نبی ابو بکر دی گود چگارے سورے چلے ٹینے جڑے بیلے ابو جال اپنا لشکر لے کے آیا ابو بکر نے آکھیا آج پھڑے گئے آج پھڑے گئے آج پھڑے گئے موسیٰ دی قوم نے بھی آگیا پھڑے گئے ابو بکر نے بھی آگیا پھڑے گئے موسیٰ نے آگیا انما یا ربی میرا رب میرے نالے پر جدوں ابو بکر نے آگیا پھڑے گئے میرے آقا نے فرمایا لا تحزن ان اللہ مانا فرمایا گھبرانا اللہ ساڈے نالے اللہ ساڈے نالے موسیٰ نے لکج کھلو کے آکھیا میرا رب میرے نالے میرے نبی نے صدیق کلے نال فرمایا اللہ ساڈے نالے میرے نبی نے دسیا جڑا محمد نالے رب او دہی نال جڑا محمد نالے رب او دہی نالے موسیٰ نے آکھیا انما یا ربی میرا رب میرے نالے ہن رب ولی ہے وہ بھی قریب ہے شارگ تو قریب ہے انی معاکم سارے دے نال ہے ہن نبی بھی قریب ہے دساں کنا قریب ہے یار اچھا بولو سبحان اللہ میں تو انہوں درے ولایت لے کے جانا ہے میں تو انہوں لفظ ولی سمجھا کے جانا ولی کہہ دے کہ انہوں نے ولی ہوندہ کون ہے اسی کوئی قبر پرستے نہیں نا کہ ایویں عرص پہ منائیے جی اسی قبر پرست ہوندے تے ساریاں قبران تے جاندے پر اسی ساریاں تے نہیں جاندے اسی انہاں دیا قبران تے جانے کہ نام فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے رو جیسی ایڈے قبر پرست ہوندے تے ساریاں قبران تے جاندے نا ساریاں تے اسی بھی نہیں جاندے اسی انہاں قبران تے جانے جنہیں قبر مالے دی لو مدینے والے نہ لگی ہوئی ہے اسی انہاں دے منانے ہیں جڑیاں قبر زندہ میں اس پاسے آماں گا پر اگے چل کے پہلے میں ترتیب سنا لواں اللہ ولی ہے وہ بھی قریب ہے نبی ولی ہے وہ بھی قریب ہے اپنی واری آئی تے فرمایا مشارگ تو قریباں یار دی واری آئی تے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا اے نبی وہ جڑا مومنہ دیاں جاننا تو بھی قریب ہے جاننا تو بھی قریب ہے یا اللہ کنہ کو قریب ہے فرما تیری جان تو بھی قریب ہے یا اللہ کہنا کی چاہنا ہے اللہ فرمایا تینوں دکھ آ جائے تینوں تکلیف آ جائے تینوں درد آ جائے عزیز علیہ ما عنتم ایسا غمخار رسول ہے تینوں خبر بعد چوندی ہے مدینے خبر پہلے پہنچ جاندی ہے اتنا قریب ہے تیرا نبی فرما تیری جان تو بھی زیادہ قریب ہے اتنا قریب ہے کہ فرمایا وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولُ اللَّهِ فرمایا جان لو کہ اللہ دا رسول تو ہاڑے ویچ موجود ہے ان فیکم رسول اللہ تو ہاڑے ویچ رسول موجود ہے میں نے رب کعبہ دی قسم ہے تیرا تے میرا رسول ساڑے انج وسدے جو میں ساڑے ویچ ایمان وسدے اج میں تیرے میرے چ ایمان وسدے نا
انج تیرے میرے وچ میرا تے تیرا رسول پہ وسدا ہی رسول بڑا قریب ہے ہن پر میں چونکہ ولایت تے گل کرنی ہے ہن آؤ ولی کنا کو قریب ہے وما یزال عبدی یتقرب الی بالنوافل بندہ تے رب دے قریب ہو ہی جاندا ہے رب بندے دے پہلے ہی قریب ہے پر بندہ جدو قریب ہو جائے نا فرمایا جدو بندہ قریب ہو جائے پھر او نہیں رہندا فرمایا وما یزال عبدی یتقرب الی بالنوافل حتی احببتہ فرمایا پھر میں دے نال پیار ہو جاندا ہے فرمایا پھر دی حالت ہو جاندی ہے کہ رب فرماندا ہے حتی احببتہ تے رب فرماندا مینوں دے نال جدوں پیار ہو جائے پھر ہوندا ہے ویدہ التی یبطش بہا ورجلہ التی یمشی بہا فرمایا ہاتھ او دے ہوندے نے پکڑ میری ہوندی ہے فرمایا ٹور او دی ہوندی ہے قدم میرے ہوندے نے ویکھنا او دا ہوندا ہے اکھ میری ہوندی ہے سننا او دا ہوندا ہے کان میرے ہوندے نے فرمایا پھر او نہیں رہندا وا انسا الذی لأعطینہ فرمایا ہاتھ او دے بلند ہوندے نے عطاواں میریاں ہو جاندیاں نے ولی کننا قریب ہے کننا قریب ہے یاد رکھیو بے مرشد نال تے میری آج گل ہی نہیں میں مرشد والے نہ گل کرنی ہے تے سمجھ بھی کسے مرشد والے نہ ہی ہونی ہے میاں صاحب کوئی آجڑی بکریاں پہچارے اثر دی نماز دا ویلا تے اچانک ایک بکری اجڑ چو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جوگی او بگیاڑ پیچھے پیچھے بکری دے لگیا تے بکری ڈردی ڈردی دور چلی گئی اچانک بکری نے اونچی جگہ تو چھلانگا لگائی تے نیچے دلدل سی بکری دلدل چو پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری تے او بھی دلدل چو پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بھگیاڑ روے تے بکری ہسے بھگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے میں بھی مر چلے ہاں ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہنس نہیں ہے بکری کہنے لگی او سورج وال ویکھ بھگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا سورج پہ ڈب دے شام پہ ہوندی ہے تو میں دل دلے چ پھنس گئے ہاں ڈب کے مر چلے ہیں تے ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی میں تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا ہے میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے کر جانا ہے انہیں باڑے چ جاؤں کہ بکریاں گننیاں نے بچ میں نہیں ہونا میرے سائنوں میریاں فکران لگ جانیاں نے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو کڈ کے لے جانا ہے کہ میں ہسنیاں تیرا کی بنے گا تیرا تے مالک کی کوئی نہیں سائی بال پتہ چل گیا پیچھے سائی جوندے ہون بچانے آئی جاندے پیچھے سائی جوندے ہون تے بچان بھائی جڑا سائیاں والا وہ بولے سائی جوندے ہون تے بچان پھر بولے آجے سائی جوندے ہون تے بچان آئی جاندے نے کوئی این آکھے آسی صاحب بگیار تے بکری دی مثال ہی سنا گئے میں تینوں قرآن سناوا بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ زلیخہ حضرت یوسف نے 7ویں کوٹھڑی چلے گئی 7 دروازے تے 7 تالے او آخری کوٹھڑی وچ یوسف تے زلیخہ تے دوپٹہ اتار کے نا تے زلیخہ حضرت یوسف دے قریب آئی تے انہیں اس طرح کر کے دوپٹہ سٹیا اتھے ایک بت سی تے اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا حضرت یوسف نے فرمایا زلیخہ اس بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی کہنے لگی ہے اے میرا رب ہے اے میرا معبود ہے میں دی عبادت کرنی ہے میں گناہ کرن لگی ہاں میں دے سر تے پردہ کیتا ہے کہ میرا رب میں نو گناہ کردہ ویکھے نا حضرت یوسف نے تڑپ کے فرمایا زلیخہ تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے دوپٹہ اتار کے تے زلیخہ جدو قریب آئی نا سائی وال والے چک نمبر 176 9L 176 9L والے قرب و جبار تو آن والے زمانے دا سب تو خوبصورت مرد زمانے دی سب تو خوبصورت عورت وقت دی ملکہ نوجوان عورت 7ویں کوٹھڑی ویکھن والا بھی کوئی نہیں کہ تے قریب آ کے کہنے لگی قالت حیت لک وے یوسف جلدی کر کوٹھڑی 7ویں ہوئے ویکھن والا کوئی نہ ہوئے دو میں جوان ہو من عورت دوپٹہ اتار کے قریب آ کے آکھے قالت حیت لک اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ
اللہ دی پناہ یہ دا مطلب ہے نیک او نہیں ہوندہ جڑا محفل چ نیک ہوئے، نیک او ہوندہ جڑا تنہائی چ نیک ہوئے. جب تو ولی ہیں جب تو قرب خدا چاہنا پھر تنہائی پاک کر اپنی تنہائی پاک کرو میری ملت دے نوجوانوں. فرمایا قال معاذ اللہ، اللہ دے نبی اے بھی دسیا جدو انجدہ زندگی چا مرحلہ آ جائے اپنے آپنوں فوراً اللہ دی پناہ وچ دے دے. فرمایا قال معاذ اللہ، اللہ دی پناہ. ہن اے دے اگے کی ہویا پڑھا قرآن. زلیخا جدو حضرت یوسف دے بالکل قریب آ گئی نا تے اللہ دے نبی گھبرا کے تے ہن سوچیا کی کراں. اگے رب دے قرآن نے جڑا نقشہ پیش فرمایا، اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ. پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی. لولا ان رأى برہان ربی، کہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی. علماء فرماتے نے دلیل کی ہے کیڑے پہلے زلیخا قریب آئی، اللہ دے نبی نے گھبرا کے سامنے دیوار بل ویکھے آؤ. دیوار چاپنو آپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب نظری آئے. یعقوب نے اپنی انگلی اپنے دنداں دے نیچے دبائی ہے، نال فرما دینے پتر نبی ہیں، نبی دا پتر ہیں، نبی دا پتر آئیں، گناہ نہ کری نبیاں دی فرشت جو نکل جائے گا. فرمایا یوسف دوڑ جا، یوسف دوڑ جا، پتر دوڑ جا. اللہ دے نبی یوسف دروازے بل دوڑ پہ، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے. پتہ چلیا سائیں جوندے آن بچانے آئی جاندے. جنہوں جنہوں سمجھ آئیے اچھا بولے سبحان اللہ. میں اور آسان کر دے مسجد دے دروازے نو تالا لگا کے 7 تالے 7 دروازے نو لگا کے تو ہاڑے چو سارے نو بندہ اعلان کرے دوڑ جو. کوئی دوڑے گا؟ پتہ تالے لگے نا دروازے بل کوئی سیانا بندہ نہیں دوڑے گا. یوسف نو پتہ سی 7 تالے لگے نے 7 دروازے نو. پر جدو ابا جی آئے نا تے ابا جی کتھوں آئے؟ ابا جی کنانے چ بیٹھے، یوسف مصر دی 7ویں کوٹھڑی چ. پر سائیں آگے تے سائیں آگے فرمایا دوڑ، پر یوسف دروازے والی دوڑے. آسان کر کے سمجھا دے وہاں اے بچے نو کوئی ہوا چ اچھالے نا تے میاں اظہار صاحب بچہ روند ہے تے ماں اچھالے تے بچہ ہس دے. حالانکہ وہ بھی اچھال رہا، ماں بھی اچھال رہی، پر لوگاں واری بچہ روندہ ماں واری حسد ہے. کیوں؟ بچے نو اپنی ماں تے یقین ہوندہ میری ماں میں نو ڈگڑ نہیں دینا. یوسف نے اپنے سائیں تے ہو رہے کنہ کو مان سی کہ سائیاں فرمایا دوڑ تے یوسف دروازے والی دوڑے تے تالے ٹوٹ دے جا رہے تے دروازے بھی کھل دے جا رہے. وہ بندے نو اپنے سائیاں تے انہاں تے مان ہونے چاہیے دا کہ سائیاں میں نو ڈگڑ نہیں دینا، سائیاں میں نو ڈگڑ نہیں دینا. پریت پکی ہوئے اجازت ہوئے جتنی میں گفتگو کی تھی انہوں پیر باہود کلام جو پیش کراں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. آج بڑے لوگ آگے جڑے لوگاں نو عظمت ولایت دے منکر بنا رہے، کرامات دے منکر پیدا ہو گئے. 1500 سال تو جڑے معمولات اہل سنت سن انہاں دے مخالف پیدا ہو گئے. وہ اپنے عقلی تے نقلی دلیلاں دے کے نوجوان طبقے دا ذہن خراب کر رہے کہ آ جڑے سنی پڑھ دے نا، اے جڑا اذان تو پہلے درود پڑھ دے، اے جڑی 11ویں شریف دوان دے، اے جڑا فلاں کم، اے جڑا فلاں کم فلاں کم فلاں کم کر دے. اے معمولات اہل سنت وہ کہندے نے اے فلانی دلیل فلاں دلیل. میں نو سچی 1500 سال تو پہلے جڑے علماء گزرے انہاں نوں نہیں سی پتہ. یہ نویاں تحقیقاں آ گئی ہیں. کوئی ولایت دا منکر، کوئی کرامت دا منکر، کوئی معجزے دا منکر، معمولات اہل سنت دا منکر ہو گیا. پر میری ملت دے نوجوانوں یاد رکھیو، میں ایک کوئی گل کراں. صوفیاء فرماندے نے جدو بندہ درود پڑھ دے نا
اگلا درود پڑھن تو پہلے پہلے پچھلا پڑھیا حضور تک پہنچ جاتا ہے۔ درود شریف دی اپنے محبوب تک جامن دی سپیڈ ویکھ، تیرا اگلا پڑھیا پڑھن تو پہلے پچھلا پڑھیا حضور تک پہنچ جاندہ ہے۔ اے تسی دیہاتی آدمی ہو، میں بھی دیہاتی آدمی ہاں، اے کدے تساں ویکھیا ہوئے اے تسی سنگلی چین او دی کڑی نال کڑی ملی ہوندی ہے نا، جتنا مرضی بابا جی لمبا سنگل ہوئے ایک سرا ہلائیے نا تو دوسرا بھی ہل دے۔ اے جدو بندہ درود شریف پڑھ کے کڑی نہ کڑی مدینے تک ملاندہ نا تو ادھرو درود پڑھ کے کنڈی کھڑکاندہ ہے تو کنڈی مدینے بھی ہل جاندی ہے کہ غلام پہ یاد کردہ، غلام پہ یاد کردہ۔ 1500 سال تو جڑے معمولات اہل سنت نے آج لوگوں نے مخالف پیدا ہو گئے۔ میں اس واسطے اس موضوع تے گفتگو کر رہے ہیں کہ میں دیکھیا سارے نوجوان طبقہ بیٹھا ہے، مت کدرے سامنن قلیلہ والا سودا کرو، کدرے گھٹیا سودا نہ کر لیا جے، مت کدرے اپنا ایمان کسے ایرے غیرے نو بیچ چھڑو۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری فرما دے سن جتی نویں لے کے پائیں، کپڑے نویں لے کے پائیں، دکان نویں لے لیں تے مکان بھی نویں لے لیں، پر عقیدہ پرانا جے رکھیں، عقیدہ پرانا ہی رکھیں۔ مت کدھر کسے نویں دے آکھے لاکے آکھے بابے شاہی کوئی نہیں، مت کدھر آکھے کہ کرامات اولیاء کتھے لکھیاں نے، قرآن چ لکھیاں۔ آؤ میں تو ہنو عرض کراں سائیں جوندے ہون تے آئی جاندے نے، بھائی قرآن کہندہ یا آئی جاندے نے، قرآن کہہ رہا آ رہے نے۔ وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ، ادھی تفسیر جا کے پڑھو، سائیں جوندے ہون تے آئی جاندے نے۔ پیر باؤ نے دا رنگیں جے پیش فرمایا، آپ فرما دینے کامل مرشد ایسا ہو بے جیڑا دھوبی وانگن چھٹے آئے، میلے اکھی کر دے وے چیٹاؤں بچ ذرا میل نہ رکھے، میرا مرشد بسے میں نو بچ نگاہ دے رکھے، جم جم جیوے میرا مرشد باہو، جگ جگ جیوے میرا مرشد باہو، پھر دم دم جیوے میرا مرشد باہو، ہر دم جیوے میرا مرشد باہو، جیڑا لونو دے بچ ویسے پیر باہو فرمان دے سہ قوماں تے میرا مرشد وسے، میاں صاحب سہ قوماں تے میرا مرشد وسے، میں نو ویچ نگاہ دے رکھے ہو، جم جم جیوے ہو مرشد باہو، جڑا لون لون دے ویچ وسے ہو، مرشد ہوندہ ہی ہو وہ جڑا قریب ہو گئے۔ میرے بابا جی تاجدار چورہ شریف فرما دینے جڑے مرشد نو آ پتہ نہ ہوئے کہ آج میرے مرید گھر ہانڈی چ پکا کیے، جنہوں اے بھی خبر نہ ہوئے او ولی نہیں ہوندہ، ان مرشد کہلان دا حق ہی نہیں، جنہوں اپنے مرید اس حالت دا بھی پتہ نہ ہوئے، او مرشد ہی نہیں سکتی۔ میری ملت دے نوجوانوں، حضرت خواجہ جنید بغدادی رحمت اللہ علیہ، آپ دے مرید دے دل وچ گناہ دا خیال آیا، صرف گناہ دا خیال آیا تو دا رنگ کالا ہو گیا، رنگ کالا ہو گیا، چہرہ جل گیا، گناہ دی نحوست ہوندی ہے، جیویں نیکی دی برکت ہوندی ہے انج گناہ دی نحوست ہوندی ہے، نہ نیکی برکت تو خالی ہوندی ہے تے نہ گناہ نحوست تو خالی ہوندی ہے۔
او دے ذہن چ گناہ دا خیال ہے تے رنگ کالا ہو گیا. چند دن بعد ہولے ہولے ہو دا رنگ تبدیل ہویا تے اپنی اصل جگہ تے آ گیا. جس دن او دے چہرے دا رنگ اصل جگہ تے آیا اس دن خواجہ جنید بغدادی دا خط ملیا تے آپ نے خاتے چ فرمایا اپنے دل دا خیال رکھیا کر, بڑے دن لا کے توبی بن کے توڑا پیا ہے. فرمایا بڑے دن توبی بن کے تینوں دھونا پیا ہے. میری ملت دے نوجوانوں, کامل مرشد ایسا ہوئے جڑا دھوبی وانگن چھٹے ہو. آئیے اگلی گل کریے, ولیو ہوندہ جڑا قریب ہوئے. مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا کہ اللہ دے کہ ولی سن حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ شہر رباط دے اندر. انہاں دے کہ مرید افریقہ کاروبار کرنے گیا تے فوت ہو گیا. گھر والے نو دے فوت کی دی خبر ملی تے مرشد دی بارگاہ جا کے عرض کی تھی حضور دعا کرو دی لاش واپس آ جائے. اللہ دے ولی نے انج کر کے اکھ بند کی تھی تے مراقبہ کیتا. اچھا کدے غور کیتا جے اللہ والے کل جائیے تے مرشد کل جائیے کو پریشانی عرض کریے نا تے اللہ والے ایک باری انج ضرور کر دیں. انج پتہ کیوں کر دیں؟ تسی تے اللہ والے دی اولاد ہو, تسی سمجھ جاؤ گے, تس اپنے گھر چے منظر ویکھے ہوں گے. اللہ والے انج پتہ کیوں کر دیں؟ اے میں تانوں دس دینا کسی نو دسیا جانا. اہل تصوف فرماندے نے کہ آ جڑا دل ہے نا, آ جڑا دل ہے اے رب نے اس جہان وچ کھڑکی کھولی. اے تسا کھڑکیاں کھولیاں نے, اے کھولو گے تے تہاڈی نظر ادھر پہ ہے نا, تے کھڑکی بند کر دیو تے نہیں نظر آئے گا. اللہ والے فرماندے نے دل اس جہان چ رب نے کھڑکی کھولی ہے, ادھر ویکھنا ہوئے نا تے ادھروں ویکھی دا ہے. اس واسطے اللہ والے گردن ادھر جھکاندے نے, جھاتی ادھر مار لیندے نے, لوح محفوظ دا مطالعہ کر لیندے نے. حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ نے انج کر کے اکھ بند کی تھی تے اکھ کھول کے مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا کہ اکھ کھول کے فرماندے نے جو زندہ ہی آ جائے گا. وہ 6 مہینے بعد واقعی زندہ آ گیا. گھر والے پکڑ کے مرشد کو لائے تے عرض کی تھی اسا سنیا مر گیا, تسا فرمایا زندہ ہی آ جائے گا, اے واقعی آ گیا ہے. فرمایا جدو مردہ دی خبر لے کے آئے سو میں اکھ بند کر کے رب دی ساری جنت چ جھاتی ماری, اے پوری جنت چ مینوں کدھر ملیا ہی نہیں. تے مرید کہن لگے حضور ایک باری دوزخ چ ویکھ لیندے ہورے اوتھے ہی لب جاندا. ہس کے فرماندے نے او چلے ہو گئے, ولی دا مرید ہوئے دوزخ چ کی لین جانا سی. ولی دا مرید دوزخ چکی میں جا سکتا سی. تو پتہ چل گیا کہ ولی ہوندہ ہی ہوئے جڑا ہر ویلے اپنے مرید قریب ہوئے, قریب ہوئے. جڑا دور ہوئے تو انہوں تے ولی کہلاون دا حق ہی نہیں. اے علی پور سیدان دا شہنشاہ, چونکہ تہاڈی نسبت چورہ شریف نال میں گل سناون لگا. حضرت پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ امیر ملت ابو العرب, او بابا جی نے 70 حج کیتے, جنہوں عربیہ نے بھی لقب دیتا ابو العرب, عربیاں دا باپ. حضرت پیر جماعت علی شاہ صاحب اثر دی نماز دا ویلا تے علی پور سیدہ شریف اپنی امی نو کہنے لگے, امی جی اجازت ہوئے تے چورہ شریف پیرہ نو ویلا ہوں. ماں نے آکھیا شاہ جی میں روٹی پہ پکانیاں کھا کے جائیو. عرض کی تھی امی جی سفر بڑا دوراڈا ہے تے اجازت ہوئے تے میں کدھر رستے چ نہ کھا لواں. ٹورے ماں نے اجازت دی تھی تے چورہ شریف چلے گئے. چورہ شریف جایا کرو, زیارت کرو. چورہ شریف دے باہر نا ضلع اٹک دے اندر ایک بار پانی دا نالہ ہے, اس علاقے دی زبان چ نو کسی کہندے نے. اے اوہی کسی ہے جتو حضرت پیر جماعت علی شاہ صاحب بابا جی سرکار تاجدار چورہ شریف دی گھوڑی, جڑی گھوڑی تے بابا جی سفر فرماندے سن نا, اس گھوڑی نو تو غسل کرا کے کسی تو چورہ شریف وال لے کے جا رہے. تے راہ بابا جی مل پے تے بابا جی نے فرمایا جماعت علی ایک گھوڑی تے بڑی سونی نوائی آ. تے آپ دے لبا چو نکل گیا اپنے سیال کوٹی لہجے چ بول کے کہنے لگے حضور میں نو گھوڑے نوان دا والی بڑا ہے. بابا جی فرما لگے ادھر آ میرے سینے لگا کے ایک ولایت دی نگاہ کی تھی تے ولایت دی ساریاں منزلیں طے کرا کے فرمان لگے تینو گھوڑے نوان دا والے, مانو ولی بناؤں دا والے. ایک کی نگاہ کی تھی تے جماعت علی شاہ بنا دیتا. اور جدیاں گھوڑیاں نو پٹھے پان والے جماعت علی شاہ ہونا.
اس بابے دی عظمتاں دے کیا کہنے. حضرت پیر جماعت علی شاہ صاحب دے کسی تے پہنچے تے ادھر بابا جی سرکار حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چوراہی رحمت اللہ علیہ تاجدار چورہ شریف بانی چورہ شریف بھی آگے. مرید تے مرشد دی کسی تی ملاقات ہو گئی. مرید نے مرشد دی قدم بوسی تے دست بوسی کی تھی تے بابا جی حضور فرما دے جماعت علی بھوک لگی آ. عرض کی تھی بھوک تے بڑی لگی ہے. بابا جی نے بغل چو 2 گرم گرم روٹیاں دے کے فرما لے جماعت علی روٹی کھا لے. پیر جماعت علی شاہ فرما دے میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں. نالے خیال آیا تھے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں. بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے. بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے. عرض کی دلا جپالا سوچنا گرم روٹیاں کتھوں آ گئی. فرمایا چپ کر کے کھائی جاؤ کہ کدھروں نہیں آیا. جڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں ہوئی جا کے لے. جڑیاں ماں دیاں پک دیاں چھڑ آئے. فرما جڑیاں ماں دیاں پک دیاں چھڑ آیا میں وہی جا کے لایا. ولی وہ ہوندہ جڑا قریب وہ ہے. میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے جے رب دل دیاں اے اکھیاں دے وے تے چانن لاوے نوروں اے ولیاں نو ہر شے نظری آوے. او کیا نیڑے کیا دوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں. آؤ اے دیتے میں آخری کلمات ہون عرض کراں پھر میں چونکہ واپس جانا ہے تو ساں سونا ہے. میرا سفر بڑا لمبا ہے میں انہاں گزارا کرا دے میرا واپسی تک سبحان اللہ کہہ کے. افغانستان دا شہر کابل. کابل دی گلی بچ ایک 10 سال دی چھوٹی جی بچی کافران دی ہندوان دی بچی بازار چو دودھ لیمن جا رہے. اچانک بچی نے ویکھیا کہ بازار چا رش بڑا ہے لوگ جمع نے. تو انہوں پتہ ہے بچے رش ویکھن بچے انہوں بھول جاندہ کام کڑے آئے سے. اور بچی رش ویچے شامل ہو گئی تے ایک بابا جی نے پوچھ دی ہے بابا جی اے لوگ کیوں جمع نے ایتھے کی ہے. تے بچہ انہوں بابا جی کہنے لگے بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے. بیٹی ساڑھے جڑا پیران والا بولے بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے. بچی کافرہ دی انہوں نہیں پتا پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے. کہنے لگی بابا جی پیر کی ہوندہ ہے. بابے نے فرمایا آ بیٹی میں تینوں پیر وکھائی دے وہاں انہیں اس طرح کر کے نا اشارہ کیتا او پیر ہوندے نے. جتھے اشارہ کیتا جتھے بابے دی بچی دی نگاہ رکی نا او چہرہ کہونے حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت تاجدار نقشبندیت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ تعالی علیہ. ساڑھے نقشبندیاں دے پیشوا آپ اپنے بخارا شہر تو نا افغانستان تبلیغی دورے واسطے آئے تے مریدہ نے ویکھا تے جمع ہو گئے. بچی نے ویکھا ایڈا سونا چہرہ ازار او ذکر اللہ. بچی دوڑ کے قریب آئی تے کہنے لگی بیٹے سونے بابے آوے تو کون ہے. فرمایا بیٹی میرا نام بہاؤالدین نقشبند بخاری ہے میں بخارا شریف تو آیا. کہنے لگی حضور لوگ کیوں تو آڑے ارد گرد جمع نے. فرمایا بیٹی اے میرے مرید نے میں نہ دا پیر ہاں. بچی کافران دی کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے. بابے نے ایک کو جملے چی سارا تصوف بیان کر دیتا. فرمایا بیٹی جدو کسی دے مرید ہو جائیے نا پھر زندگی چکا دے اوکھا پارا ویلا آوے تے آواز ماریے تے پیر آ جاندے نے. میاں زہار صاحب میاں برار صاحب بابے نے گلتے کر دیتی تے بچی کافران دی ہاتھ جوڑ کے کہنے لگی بابا جی اوکھا ویلا تے آ ہی جاندہ ہے تے منوں ہی مرید نہیں بنا لیں دے. بابا جی انہوں نے کلمہ پڑھا کے بیعت کیتا فرمایا بیٹی تو میری مرید نہیں تے میں تیرا پیر. بچی ٹرن لگی تے کہنے لگی پھر اوکھا ویلا آیا تے بلاواں گی تے آؤ گے نا. فرمایا دھیے کدے اوکھا ویلا آیا تے بلاویں پھر اسی آ جاواں گے. بچی با کلمہ پڑھ کے گھر چلی گئی تے خواجہ صاحب واپس بخارا شریف چلے گئے.
بچی نے کسی نے دسیا کہ میں مسلمان ہوگی، میں کلمہ پڑھائی ویلا گزردہ جا رہا سائی والیو 176 چک والیو میں اپنی زندگی چازما کے بیخ لیا سائیاں دی نظر سبلی ہوئے نا تے رب عروج بڑے دیندہ جے میں نے سارا جگ پوچھ دے میں دنیا دی آخری نکر تک دنیا پھر کے بیخ آیا میں نے پوری دنیا چ لوگ پوچھتے ہیں آسی صاحب شہرت مقام کتھو لیا جے تو میں کہنا کہ میرے بابے نے بچپن چ میرے آکھیا سی میرے والد گرامی نو تاجدار جورہ شریف نے فرمایا سی آسی صاحب توڑے پتر نو دنیا ویکھے گی میں دنیا دے کسی بھی ایئرپورٹ تے جدو اترنا نا تے میں کہنا سائیں توڑی مہربانی تو سا آ فرمایا سی تینوں دنیا ویکھے گی کدھرے آ نہیں سی فرمایا تو دنیا ویکھے گا میں نو دنیا داران دے پل نہیں جے ویکھن دیتا دنیا داران نہیں میرے ول ویکھن دیتا جے سائیں توڑی مہربانی فرمایا تینوں دنیا ویکھے گی سائیں دی نظر سبلی ہوئے رب عروج بڑے دے دے خواجہ صاحب دی نگاہ رحمت ہوئی بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی چند دن وچ بچی سارے نوکران دی سردار ہیڈ سرونٹ ہو گئی باقی نوکرہ حسد کی تاکہ بچی بعد چاہی تے ساڑی سردار ہوگی انہوں نوکری تو معزول کراؤ بادشاہ دا ہیریاں دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا جھوٹیاں گوائیاں نال بچی دا جرم ثابت ہو گیا بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ بچی نو محل دی اوپر والی چھاتے لے جاؤ تے دھکا مار دیو بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کیتی میں پیراں والی ہاں میں چوری نہیں کیتی جڑے پیراں والے ہوندے نے چوریاں نہیں کر دے پیراں والے جھوٹ نہیں بول دے جڑے پیراں والے ہوندے نے او سود نہیں کھان دے او شراب نہیں پین دے او گناہاں تو بچ کے رہندے نے جڑے پیراں والے ہون کہنے لگی میں پیراں والی ہاں میں چوری نہیں کیتی بچی دی سنن والا ہی کوئی نہیں جدو این سزا دا ویلا آیا تے بچی دیاں اکھیاں تے پٹی بند کے تے انہوں محل دیاں سیڑیاں چڑھاواں لگے نا تے بچی رو رہی تے روندے اچانک بچی نو بابا یاد آ گیا بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا تے بلاویں پھر اسی آ جاواں گے میری ملت دے نوجوانوں پھر بچی نے نا پہلی سیڑھی تے قدم رکھیا تے انہیں بخارے بل منہ کر لیا عقل کہن لگی بلا تے لمے گی پر بابا تے بخارے ٹر گیا کہ میں آوے گا عشق نے رہبری کی دی تے آکھیا تو ایک باری آواز تے مار نوجوانہ بچی نالے سیڑھیاں چڑھ دیئے نالے بخارے بل چہرہ کر لیا چہرہ کر کے کہنے لگی وے بابا جلدی آ جا وے بابا میری جان چلی آ جاؤ کہنے لگی بابا تو آکھیا سی بلائی میں آ جاواں گا کہنے لگی وے بابا میری جان چلی آؤ وے بابا ذرا جلدی آ جاؤ نالے آوازوں مر دی ہیں نالے سیڑھیاں چڑھ دی ہیں نالے کہن دیئے بابا جلدی آ جاؤ یہ آج نہ آئیوں لوگاں نے میں نے مارنے نے انہاں سنیاں دا پیر کوئی نہیں بے بابا جلدی آ جاؤ بچی سیڑھیاں چڑھ دی نالے آوازہ مار دی آئی بچی چھت دے آ گئی اجے بھی بابا نہیں آیا بچی بخارے والے چہرہ کر لے آؤ کہنے لگی بے بابا تو آکھیا سی اوکھے ویلے بلائی میں آ جاواں گا میری جان چلیا بڑا اوکھا ویلا آ گئی بے بابا ذرا جلدی آ جاؤ کہنے لگی بابا یہ ایک باری آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ آئی اجے بھی بابا نہیں آیا ظالمہ بچی نو دھکا مارے آؤ بچی زمین والے آ رہی انہیں آخری چیخ ہماری کہنے لگی ہونتے آ جاؤ اجے بھی بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی جدو زمین سے ڈگن لگی کسے دے ہتھا نے چک لیا ہے بچی نے پٹی کھول کے بیکھے آؤ اگے بابا خواجہ بہاؤدین کھڑے نے کہنے لگی وے بابا بخارے ایڈی جلدی کی میں آ گیا ہے فرمایا بیٹی تو مریدنی ہے میں پیرا کہ تو چبارے دے آ سکنی ہے پھر میں بھی بخارے دے آ سکنا فرمایا دیکھو
جے تو چبارے تو آ سکنی ہے ماں بھی بخارے تو آ سکنا وہاں فرمایا جدو تو چبارے تو ٹوری سائے ماں بخارے تو ٹور پہ آ سائے کواں تے میرا مرشد وسے میں نو ویچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو لوں لوں دے ویچ وسے ہو مرشد ہوندہ یوبے جڑا اپنے مرید قریب ہوئے ولی دا مانی قریب ہے تو گرامی قدر حضرات ولی اوہی ہوندہ جڑا قریب ہوئے میں آج دی اس محفل دے انعقاد ہوتے میاں اظہار صاحب میاں برار صاحب اس ساری فیملی نو ہدیہ تبریک اور محبت پیش کرنا اور دعا گوہاں کہ اللہ انہ دے بزرگان دے درجات دی بلندی فرمائے اظہار صاحب دے بھائی جان جڑے دنیا تو انتقال کر گئے اللہ انہ دی قبر نو منور فرمائے اور جان والے نو اللہ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے ساڑیاں انہ پاک نسبتاں نو اللہ دنیا قبر و حشر تے سلامت رکھے اچھا جی تو یہ بیلی کہہ رہے ہیں ایک شعر سنا دیو میں سنانا صدا و صدا روے تیرا دوارہ یا رسول اللہ اچھا کنوں لگ دا میرا دوارہ حضور دے دوارے صدقے